السلام علیکم سجنو، مترو تے بیلیو۔ پنڈ چ بیٹھے آں درخت دی چھاں تھلے تے واہ کیا نظارے آ رہے نیں، مزے آ رہے نیں۔ تے لاہور ایہو جیہی چھاں سانوں نہیں لبھدی۔ چھاں لبھدی پر ایہو جیہی ہوا، محفل یاراں بیلیاں دی، سجناں دی نہیں لبھدی۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نا سانوں پنڈ سددیاں نیں، بلاندیاں نیں، تے ایہدا سواد ہی وکھرا ہے۔ اٹھ یار عبدالرؤف۔ تے میرے سجے پاسے بیٹھے نیں عبدالرؤف مغل صاحب۔ ساڈے پنڈ چ ہوندیاں نیں چھوٹی موٹی چوریاں زیادہ ہون لگ گئیاں نیں، تے ایہنوں ایہہ میں پچھاں گا کہ چوریاں کیوں زیادہ ہو رہیاں نیں، کی وجہ ہے؟ اج توں کوئی 10 سال پہلے ایسے معاملات تے نہیں سی ہے، بہت گھٹ ودھ چوری ہوندی سی، جیہڑی چوری ہوندی سی پھڑی جاندی سی تے چور پھڑے جاندے سی۔ تے عبدالرؤف دسے گا بھئی ایہہ پنڈ کھکھ چ چوریاں چھوٹی موٹیاں کیوں ہو رہیاں نیں، کی وجہ ہے؟ ہاں بھئی عبدالرؤف۔ ہونیاں چاہیدیاں، اللہ بندہ جدوں حالات اللہ بندہ ٹائٹ کر دتے نیں اوہناں نے، چوریاں ہونیاں ہونیاں نیں۔ مشکل نوں وی ڈر لگدا جد محرم نال کھلووے۔ کجھ نہیں اے بس اوہلا ای۔